مدینے توئی میں ذات سیدہ میں پردرانا براتیاں دے اتنا راس و دیکھ در سنگی بھین واد لایا تری محمل جدا بھولی سیدان دھوئی جا کے دعا پی من سنگالے دعا منگی کرو بھرا پر بیس بھی آئے داؤ بھیر بھرا پرانا نگتو اکبر بھیر دے ماما بنار انہیں بھیر ماما دعا کیا دے تو اندرو
کرن اس وے سب بچنا چاہنا جڑے وین دا حکم مل دیکھ کتنے ہاتھ ہیں جڑے اللہ بنائے بھی اکبر دے ماتم واسطے کتنی اکھیں جڑے بڑے بھی اکبر دے غم واسطے بابا جی اکبر دی بڑا سکھ نہیں جڑے کتنے 3 گھنٹے کتنے 4 گھنٹے کتنے 5 گھنٹے ایکی ہو یہ موڑا جی پتا ہے دی جو بھدا دی چنے دی ہلا نہیں جی چنے اینو اللہ دے سر سجا دی اکبر دی بڑا عطا ہے بچے دا ہار چن اکبر دی بڑا عطا ہے جوان دا ہار چن اکبر دی بڑا عطا ہے ستارے دا پہلا ٹائم دے اکبر دی بڑا
ਚੱਕਰ ਲੈ ਪਾਉਂਦਾ ਕਰੋ ਸਜਾ ਸਾਜ਼ਰ ਖੋਜੀ ਕਰੋ।